حلال روزی کماونی بڑی اوکھی اے، کم کوئی وی نہیں سوکھا، گلاں کرنیاں سوکھیاں نیں۔ او بنے چھانگ چھانگ تباہی لے گئی، پانی پوا۔ آہ زمین دا سینہ چیر تے اناج اگاونا پیندا اے، سوکھا کم کوئی نہیں۔ بس گلاں کرنیاں سوکھیاں نیں۔ ایہہ تاں کسان زمیندار نوں پتہ اے بھئی ایہہ کی کرنا پیندا اے، دھپاں چ سڑنا پیندا اے۔ اوئے یا اللہ، تیرا شکر اے میرے مالکا، جیہڑے حال چ رکھیں، تیرا لکھ لکھ شکر اے۔ اوئے۔ اوئے۔ او لے آ پانی، میرا تاں حلق ای سکیا کھڑا اے۔ گرمی چ کم کرنا کیہڑا سوکھا اے۔ او ضیاء، آ چھڈ دے گگڑاں، اٹھے ٹائم کھیڈی رکھنا تے جا تے ککڑی ڈھک۔ ڈھک اے؟ ہاں جی۔ ایہنوں کجھ سمجھاؤ، ایہہ سارا دن مینوں اینا ذلیل کردا اے۔ سارا دن توں تاں نکل جانا ایں تے مینوں مگروں سارا دن تنگ کردا اے۔ گل تاں کرماں والی اے تیری، صحیح اے، ساڈی تاں محنت مزدوری تے دیہاڑی دھپے چ ساری لنگھ گئی۔ تینوں پتہ اے بھئی کڈی اوکھی لنگھائی اے، ہیں؟ پرائے مالکاں دے اگے کم کرنا کڈا اوکھا اے۔ بچہ، کوئی چار جماعتاں پڑھ لیسیں، کوئی سمجھ جاسیں۔ اسی تاں ساری زندگی الف نوں کلی سمجھیا اے۔ بچہ، کوئی چار جماعتاں پڑھ جاسیں، تیرا فائدہ اے۔ کرماں والیے، ایہنوں کل نوں سکولے گھل بس۔ چلو ٹھیک اے، میں تیاری کروا دیساں، توں ایہنوں داخل کروا آویں۔ کرا، کرا تیاری ایہدی، ہن پڑھے، وڈا سارا ہویا پھردا اے۔ جا پتر، اوہ تیرا پیو بیٹھا، اوہدے نال جا، تینوں میں تیار کر دتا ہن سکولے۔ او پتر، ہو گیا تیار؟ ہاں جی ابا جی، میں تیار ہو گیا تے ہن تسی مینوں سکولے چھڈ آؤ۔ بچہ، سکولے تاں میں تینوں چھڈ آنا نا، پر ایہہ چھنڈاں کڈھ دیویں پڑھن والیاں۔ ابا، توں کیہڑی گل کردا پیا؟ آپاں چس کرا دیساں، چھنڈاں کڈھ دیساں، دیہاڑی دے دو دو سبق مکا دیساں۔ اجی، اجی، شیرا، توں میرا ناں روشن کریں گا، مینوں پتہ توں میرا ناں روشن کریں گا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بختاں والیو، کی حال اے؟ ٹھیک، اللہ پاک دا شکر، آپ سنائیں۔ آ جی بال لیاندا میں آدا۔ جی، جی۔ میں کہا میری تے جیویں وی لنگھ گئی دیہاڑیاں کردے دی۔ جی، تے میں آہنا بھئی ایہہ کوئی پڑھ پڑھ جاوے، آدے پیراں تے کھڑو رہوے۔ جی بالکل، انشاءاللہ یہ بڑا آدمی بنے گا، انشاءاللہ پڑھے گا۔ ایہنوں داخل کر لو جی آدے کولے۔ جی بالکل، بٹھا دیں ادھر، انشاءاللہ ہم اپنی پوری کوشش کریں گے کہ اس کو اچھا پڑھا لکھا سکیں۔ بڑی مہربانی جی، اللہ خوش رکھے جی، اللہ تہانوں گھنا دیوے تے اللہ تہانوں بھاگ لاوے۔ بہہ جا پتر، بہہ جا۔ جیویں استاد آکھن اوویں کرنا ای تے جیویں پڑھاون اوویں پڑھنا ای۔ چلو بیٹا، آج آپ کا سبق ہے میم۔ یہ کیا ہے؟ ککڑی جی۔ میم مرغی ہے۔ مرغی؟ مرغی۔ ایہہ کیویں یار؟ ساڈے گھرے تے ایہنوں ککڑی ککڑی لائی رکھدے نیں تے ایتھے مرغی بن گئی اے سکولے آ تے ضیا۔ عجیب واردات اے یار۔ چلو مرغی، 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 مرغی۔ گڈ مارننگ بچو، کیسے ہو؟ الحمدللہ سر۔ ماشاءاللہ۔ یہ سبق ہے H for. میں ککڑی آکھیا تے انہاں آکھیا ایہہ ہے مرغی۔ ایہہ مرغی ہے، ایہہ مرغی۔ نہیں نہیں بیٹا، H for hen، hen mean مرغی۔ ہین؟ ایہہ ہن ہین بن گئی اے دھی آلے دی۔ ایہہ سنیلیاں اخیر ہوئی کھڑی اے، کوئی مرغی آہندا تے کوئی ہین نوں بنا دیندا اے۔ جی ٹھیک اے، ہین، ہین، ہین۔ عجیب واردات اے۔ میں نہیں جانا جنا توں بعد سکول۔ او کی ہو گیا میاں، کی ہو گیا؟ کیوں بستہ چلا تے مارا ای؟ پہلا دن ای آ تیرا تے پہلا دن ای بستہ چلا تے پیا مارنا، کی ہویا اے؟ ابا، میرا تاں دماغ ای گھک گیا، میں تاں بوندل گیا ای۔ کیوں بوندل گیا ایں؟ کیویں دماغ گھک گیا؟ کوئی دس تاں سہی۔ اوئے ابا، اپنے گھرے نہیں آ پھردی ککڑی، ککڑی؟ اے ہاں، ککڑی۔ اینوں کوئی استاد او مرغی جئی بنا دیندا اے، تے کوئی ہین جیا بنا دیندا اے۔ میں نہیں پڑھنا پڑھنا، میرے کوئی سمجھ چ ہی نہیں آندی، پتہ نہیں کی پڑھائی جاندے نیں۔ اوئے پتر، مڑ ساڈا تعلیمی نظام ای ایہہ جیہا اے بھئی جیہدی کوئی سمجھ ای نہیں آندی، بھئی بال بوندل جاندے نیں۔ پتہ نہیں کوئی ایہہ جیہا گلابی سسٹم چلائی کھڑے نیں، بچہ مڑ ہن کی کریے دس؟ ابا میں کوئی نہیں پڑھنا ای، توں آ ویکھ، ایندے نالوں ایویں ہی چنگے ہیں۔ اوئے بچہ، میں تے ایہہ سوچیا بھئی توں پڑھ جاویں، میرا تاں دیہاڑیاں کردے تے محنت مزدوری کردے دی لنگھ گئی۔ ہن میں کی کراں دس؟ السلام علیکم دوستو، تسی اس بچے دی حالت ویکھی کہ ایہہ کنا کنفیوز سی اور اس کنفیوژن دے وچ اس نے گھر آ کے ایہہ کہہ دتا کہ میں نہیں پڑھنا چاہندا۔ ایہہ صرف اس بچے دی حالت نہیں ہے، پورے پنجاب دے وچ ساڈے بچیاں نال ایہہ دروہ کیتا جا رہیا ہے۔ اوہناں نوں اپنی ماں بولی توں جدوں دور کیتا جاندا ہے تے بچے دی سوچن سمجھن دی صلاحیت ختم ہو جاندی ہے۔ گھر دے وچ جے اوہ ککڑی جیہڑی ویکھدا ہے، اوہنوں باہر جا کے کدے اوہ ہن، کدے مرغی پڑھدا ہے، کنفیوژن دا شکار ہو جاندا ہے۔ اسی اس کنفیوژن توں کیویں کڈھ سکنے آں؟ ایہدا حل یونائیٹڈ نیشنز دے ادارے یونیسکو نے وی دسیا ہے کہ بچیاں نوں جیہڑی ابتدائی تعلیم ہے، جیہڑی مڈھلی تعلیم ہے، اوہ اوہناں دی زبان دے وچ ہی دتی جاوے۔ تے کیوں نہ اسی ایہہ منگ اپنی سرکار دے اگے رکھیے کہ ساڈے بچیاں نوں ساڈی ماں بولی دے وچ ہی تعلیم دتی جاوے، تاکہ اوہ کنفیوژن دا شکار نہ ہوون، تاکہ اوہ رٹا سسٹم توں نکل آون اور اک مفید شہری بن سکن۔ امید کرنا ہاں تہانوں ساڈا ایہہ میسج پسند آیا ہووے گا۔ بہت شکریہ۔